ایک دفعہ سورج گرہن لگ گیا، اسی دن اللہ دے نبی دا بیٹا ابراہیم وفات پا گیا۔ سورج نو گرہن لگا، سورج گرہن لگا تے کئی لوگ کہنے لگ پے تانوں نہیں پتا اللہ دے نبی دا بیٹا فوت ہو گیا ابراہیم، تے اللہ دے نبی دی شان عظمت اینی ہے کہ اے دی وجہ آپ دی وجہ نال آج سورج نو بھی گرہن لگ گیا۔ حالانکہ اللہ دے نبی ساڈی ورگی کو گل ہوندی اچھل دے پھول دے کہ ویکھیا میری قدر دا پتہ لگا جے میری قدر کی ہے، میرے بیٹے دی وفات دا صدمہ تے غم سورج نو بھی ہے، سورج نو بھی، مگر اللہ دے نبی نے نہیں کیتا۔ آپ نے کی فرمایا؟ اللہ دے پاک نبی منبر تے تشریف لے آئے، حاکم بھی نے اللہ دے نبی کو بہت بڑی حکومت ہے، بہت بڑا صحابہ کا لشکر موجود ہے۔ اللہ دے نبی کی فرمان لگے ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا یخسفان من موت احد ولا لحیاتہ۔ اور دنیا والے سن لو، میرے کلمہ پڑھنے والے میرے صحابہ تسی بھی سن لو، اے سورج اے چاند اے اللہ دیا نشانیاں بچوں ایک نشانی ہے، کسی دی موت تے کسی دی پیدائش دی وجہ نال انہاں نوں گرہن نہیں لگدا، اے تے جدوں اللہ میرا چاند ہے اودوں گرہن لگ دے۔ آپ نے وقت تو فائدہ اٹھا کے اپنا تکبر تے اپنی شان نہیں بنائی، کیونکہ شان بنتی ہے کہ رسول رب دی طرف بنتی ہے۔